دا محمد رسول اللہ نا کنا دا سولی گنگیان یا یار کم از کم دے جنڈا دا خو پا حدیث ثابت دا ثواب دے پکی دا بلچا جنڈا نا یادوم دا اغا جنڈا نا دا بابو نا دا لالا دا دا برگا جنڈا دا محمد رسول اللہ دا دا برگا جنڈا دا محمد رسول اللہ دا سمرج جنڈی دی دا پٹولو کی آلا دا دا برگا جنڈا دا محمد رسول اللہ دا دا اغا جنڈا دا زلی دا چی پا خیبر باندی دا دا مجاہدو سروا پا ہر ڈگر باندی دا اغا جنڈا دا پا میدان کی برملا دا دا برگ جنڈا دا محمد رسول اللہ دا دا برگ جنڈا دا محمد رسول اللہ دا رستو دا نبی ندا واشدی کگبر سرا سبحان اللہ رستو دا صدیق ندا وحضرت عمر سرا رستو دا عمر ندا وعثمان حیدر سرا رستو دا عثمان ندا علی شیری خدا دا دا برگ جنڈا دا محمد رسول اللہ دا دا برگ جنڈا دا محمد رسول اللہ منتدر آگلی جمعیت دا یو کاروان سرا نے آغا شوق و جوز زدہ 88 نا پا جلسوں کے لگی آیا ماں خو جمعیت کے لگی آئیم جلالہ تا پتہ ہی تاسو کے داد نیشنا نو زبا کھڑے تا سنگوے لکھون تا تیس کیا سڑے جلسے ماں کری دی خدا سے مڑا جلسہ گو رزونو کو ملا خو قاری سے براتے ہوئے چی حضرت شیخ سے برازی او تم راشا نماوی دا محتمم بابا جی اگر روح دا بلا قیدت پر دونی پیش کو سمرج جنڈی دی دا پٹولو کی آلا دا دا برگا جنڈا دا محمد رسول اللہ دا دا برگا جنڈا دا محمد رسول اللہ دا دا برگا جنڈا دا محمد رسول اللہ او منتدر آقلی جمی گد دگو کاروان سرا مخی و مبتی سرا وزد فضل الرحمن سرا داد جمعیتی علماء دہر یوزوان سرا داد حضرت شیخ قاسم واللہ دی قدردان سرا دا اغا جنڈا دا چیزلیگی ہر میدان سرا وچ مسلمان دا بوی ہر مسلمان سرا او گلی دا خٹک امیرا گل شاگر وینا دا دا برگ جنڈا دا محمد رسول اللہ دا دا برگ جنڈا دا محمد رسول اللہ دا دا برگ جنڈا دا محمد رسول اللہ لگدن